گرامی قدر حضرات تھوڑے سامنے کیونکہ میلاد دا مہینہ ہے چند مرزات جناب دی گوش گزار کراں گا. توجہ کرو گرامی قدر حضرات، میرے آقا دی ولادت بسعادت دا مہینہ ہے. حضرت امام شافعی ایک نقطہ لکھیا ہے، آپ فرماندے ہیں جس وقت واری حضرت عیسیٰ دی آپ دی ولادت بسعادت ہوئی، حضرت عیسیٰ روح اللہ دی ولادت ہوئی. گرامی قدر حضرات، حضرت امام شافعی نے حضرت عیسیٰ تے ساڈے نبی دی ولادت دے متعلق تقابل پیش کیتا ہے. حضرت امام شافعی فرماندے ہیں گرامی قدر حضرات، آپ فرماندے نے جس وقت واری حضرت عیسیٰ روح اللہ دی آپ نے زبان نال اقرار فرمایا، آپ دی والدت تے تہمت لگی ہوئی سی، اس تہمت دا ازالہ فرمایا. قرآن کہندا ہے آپ نے فرمایا انی عبد اللہ، میں اللہ دا بندہ ہاں، تاکہ قوم نو پتہ چل جائے کوئی عام نہیں بلکہ رب نو جھکن والا ہے. اے کوئی عام بچہ نہیں بلکہ نو رب نے بنا کے بھیجیا ہے. پھر فرمایا وجعلنی نبیہ، میں نو اللہ نے مینو کتاب دیتی ہے. پھر فرمایا آتانی الکتاب، میں کتاب لے کے آیا ہاں، اللہ نے مینو اپنا نبی بنایا ہے. گرامی قدر حضرات، حضرت امام شافعی فرماندے نے جس وقت واری حضرت عیسیٰ دی آپ نے زبان نال اقرار فرمایا تے اپنی بندگی تے نبوت دی دلیل پیش کیتی ہے، لیکن جس وقت واری ساڈے حبیب اللہ دی ساڈے نبی دی آپ نو جس وقت واری آئی ہے، اس وقت میرے نبی نو زبان نال نہیں کہنا پیا کہ میں نبی ہاں، بلکہ سرکار نے آدھیاں سجدہ کیتا ہے تاکہ قوم نو پتہ چل جائے کوئی عام نہیں بلکہ رب نو جھکن والا ہے. گرامی قدر حضرات نال گل کردا جاواں، اج لوگ ساڈے تے اعتراض کردے نے کہ سنی میلاد مناوندے نے، اے آقا دی آمد دی خوشی کردے نے. انہاں نوں ایک جواب دینا چاہنا گرامی قدر حضرات، جس وقت حضرت موسیٰ دی قوم دے حضرت موسیٰ دا دور سی، آپ دی قوم جناب اعلیٰ ایک دن آپ کو لوائی، کہنے لگی اے موسیٰ نال دے فریق مخالف یہود و نصارا اپنی خوشی کردے نے، او جناب اعلیٰ میلاد اپنی عید دا دن مناوندے نے، اساں انہاں نوں ویکھنے آ، ایک دن سانوں بھی ایسا عطا کیتا جاوے کہ اساں بھی او دن عید دا منائیے. حضرت موسیٰ نے تجویز سوچی کہ ایک دن آسمان تو کھانا آوے، اساں او کھانا کھاویے، او دن ساڈا عید دا بن جائے گا. گرامی قدر حضرات توجہ کریا جے، او دن حضرت موسیٰ نے آخر کلیم اللہ سی نالے کتاب اللہ بھی سی، رب دی بارگاہ وچ کوہ طور تے عرض کیتی یا رب سونیا، ایک دن ایسا ہوئے کہ آسمان تو کھانا آوے، میں جناب اسی ساڈی قوم کھانا کھاوے گی، او دن عید دا بن جاوے گا. گرامی قدر حضرات، حضرت موسیٰ دی دعا رب نے قبول فرمائی، آسمان تو کھانا آیا. حضرت موسیٰ دی قوم ہو جناب اعلیٰ سال ہاں سال او عید دا دن مناوندی ہے. میں آکھیا اے قوم تو استدلال کرنا چاہیے ہے، اوے ملا جی جس دن حضرت موسیٰ دا آسمان تو کھانا آوے اونا دی عید بن جاوے، تے جس دن ساڈا کملی والا آوے ساڈی عید کیوں نہ بن جاوے. گرامی قدر حضرات، میں میلاد دی گل جناب دے سامنے پیش کرن لگیا ہاں کہ اے جس وقت میرا نبی تشریف لے کے آیا، اے خوشی کرنی بلکہ کسی صحابی دی سنت نہیں، صرف کسی صحابی دی سنت نہیں بلکہ خود رب کائنات دی سنت ہے. گرامی قدر حضرات، اج اگر اساں گھر جاویے ساڈے گھر والے کھانا بناون، اساں کھانا کھا کے ایک واری کہہ دئیے کہ اج کھانا بڑا مزے والا پکیا ہے، ساڈے گھر والے خوش ہو جاون گے. بندہ انہاں کول پوچھے کہ او تعریف تے اسی کھانے دی کیتی ہے، صفت تے کھانے دی بیان ہوئی ہے، خوش تساں کیوں ہوئے ہو؟ او آکھن گے تعریف بھاویں کھانے دی بیان ہوئی ہے، بنایا تے میں ہی ہے نا. اسی طرح بلا تشبیہ و تمثیل جس وقت خالق کائنات نے اپنے یار نو دنیا تے بنا کے بھیجیا، ابو بکر نے آکھیا واہ سونیا بڑا سونا بن کے آیا ہے، صحابہ نے آکھیا واہ سونا بڑا سونا بن کے آیا ہے. رب خوش ہو گیا، عرض کیتی یا رب سونیا تعریف تے محمد دی ہوئی ہے، خوش تو کیوں ہویا ہے؟ رب فرمایا تعریف بھاویں میرے یار دی ہوئی ہے، بنایا تے میں ہی ہے نا. وما توفیقی الا باللہ.